گل ایتھوں منقطع ہوئی سی کہ ادھی رات نو حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون علیہ السلام پراواں دی جوڑی گھر تو باہر بیٹھے نے تے گلاں ہو گئیاں شروع۔ حضرت موسیٰ ابن عمران علیہ السلام نے اپنے ویر حضرت ہارون علیہ السلام نو مخاطب کر کے ارشاد فرمایا، ہارون پیارے، منو اللہ پاک جل شانہ نے اعلان نبوت دا حکم دیتا ہے، کمالات، معجزات، درجات عطا کرن تو بعد رب نے منو حکم دیتا ہے کہ توں فرعون وال پیغام حق لے کے توحید و رسالت دا پیام لے کے جانا ہے۔ حضرت ہارون دے چہرے تے مسکراہٹ آئی تے پھر بھائی جان جاؤ گے؟ فرمایا جاواں گا تے میں رب کولوں تینوں اپنے وزیر دی صورت طلب کیتا ہے۔ پچھلے جمعہ المبارک دی خطاب وچ آپ احباب نے کچھ آیتاں سماعت کیتیاں سن جنہاں وچ حضرت موسیٰ علیہ السلام نے اپنے ویر حضرت ہارون علیہ السلام نو بطور مددگار رب کولوں منگیا تے میں بطور وزیر منگن والی گل بھی کولوں نہیں کیتی، لفظ وزیر کولوں ودایا نہیں بلکہ قرآن دا ارشاد گرامی پڑھا اللہ دا قرآن 16واں پارہ سورہ طٰہٰ دیاں کچھ آیتاں پڑھن لگا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اذهب الى فرعون انه طغى قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي هارون اخي اللہ ارشاد فرماندا ہے، اسی حضرت موسیٰ علیہ السلام نو حکم دیتا، تاکید کیتی، اذهب الى فرعون، پیارے کلیم فرعون وال جا، انہو طغا، انہیں سر اٹھایا سرکشی اور پرگشتگی دی راہ دا انتخاب کیتا ہے، او دا سر کچلن واسطے، او دے سامنے علم توحید و رسالت لہران واسطے جا۔ حضرت موسیٰ علیہ السلام نے سر سجدے وچ رکھیا، اللہ دی بارگاہ چرز کیتا، رب شرح لی صدری، مولا تیرے حکم دی تعمیل ہوے گی، میں چلاں وا فرعون دے دربار وال، پر میرے کچھ مطالبات تے گزارشات نے پیارے کلیم کی کہنا چاہنا ہے۔ کلیم نے پہلا مطالبہ اللہ دی بارگاہ چ رکھیا، عرض کیتا رب شرح لی صدری، مولا میرا سینہ کھول دے، اونچی آواز سے مولا میرا سینہ کھول دے۔ جیڑا بندہ ہجے بھی نہیں بولیا وہ دے دل دے تاراں نال چھیڑ چھاڑ کرنا جاواں گا۔ اے موسیٰ کلیم ہے جیڑا سر سجدے چ رکھ کے رب نو پکار کے پیا کہندا ہے، اے میرے مالک و خالق و رازق نیلی چھت والے، اے کائنات دے پروردگار بس میرا سینہ کھول دے۔ دوسری طرف آمینہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر بلال، عرب شریف دا علاقہ ہے۔ آمینہ دلال مطالبہ بھی نہیں پیا کردہ، پر اللہ جبریل نو کلا کے پیا پوچھ دے، علم نشرح لکا صدرکا، عبدالمطلب دیا پوتریا، زلفاں لہرا کے مسکرا کے اپنے لبہائے منور وچوں سانو توں دسنا ذرا، اسی تیرا سینہ کھول نہیں چھڑیا۔
بزرگو انج سمجھو او جیڑا سر سجدے وچ سٹ کے اللہ کریم کولوں سینہ کھولن دی دعا منگے انہوں موسیٰ کلیم کہندے نے تے جیڑا مطالبہ بھی نہ کرے اللہ خود استفسار فرماوے پیارے حبیب اساں تیرا سینہ کھول نہیں دیتا انہوں محمد الرسول اللہ کہندے نے انہوں حبیب اللہ کہندے نے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے مل کے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء آپ ٹی وی کیا بات ہے سرور انبیاء جی سرور انبیاء مرحبا سرور انبیاء کیا بات ہے سرور بس بہت ہی ضرب نہیں دینی دگنی آواز ڈبل کر کے کہہ دیو سرور انبیاء میں کرنا تک راضی سرور انبیاء یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا اے حبیب خدا واہ واہ اے حبیب خدا سرور انبیاء اے حبیب خدا حضرت گرامی جناب حضرت موسیٰ ابن عمران اللہ دا کلیم سر جھکا کے دوسری ڈیمان پیا کر دے حضرت کلیم علیہ السلام عرض کر دے نے ربا ہور کچھ نہیں چاہی دا مولا وحلل عقدۃ من لسانی یفقہ قولی میری زبان دی گرا کھول دے اور مولا میری گل انہاں لوکاں نوں سمجھ آوے اور مولا ویسر لی امری میرے واسطے میرے کم نوں آسان کر دے نالے مولا ایک چھوٹا جیا پیار بھرا مطالبہ میں پیچھے بھی کیتا سی میں پھر پیا کرنا ماں وجعل لی وزیرا من اہلی اے میرے پروردگار میرے گھر والیاں وچوں مینوں ایک وزیر دے دے ہارون اخی اگر تو چاہویں تے میرا وزیر میرے ویرے ہارون نو بڑا اونچی آواز سے سبحان اللہ چھوٹی جی ایک گل سیاست نو بنیاد بنا کے بھی کر دئیے ناراض تے نہیں ہو جاؤ گے نہیں آج کل تے بندے سیاست تو کنو کن تنگ بھی نہیں آج کل تے کہندے نے کرو خلاف گلاں ناراض تے نہیں ہو گے اللہ پاک دے پیارے نبی نے رب کولوں کی منگیا وزیر کی منگیا بیٹے وزیر کی منگیا اے ریلوے دے وزیر نو ذرا دماغ چو کڈ کے بولو کی منگیا وزیر منگیا تے وزیر کنو کہندے نے اہل لغت دے ارشادات دی روشنی وچ با اعتبار گرامر وزرن مصدر دا بوجھ اٹھانا الوزرو تو یا وزرن تو مشتق لفظ وزیر وزیر دا معنی پتہ کی ہوندہ ہے با اعتبار لغت بوجھ اٹھان والا بوجھ اٹھان والا ایتھے دو ٹرینہ آپس ٹکرا جان وزیر ریلوے دا جڑا وزیر ہے وہ پھر بھی کہنا ہے میری ذمہ داری نہیں ڈرائیور دا قصور ہے ناراض تے نہیں ہو گئے جہاز کراچی چ ڈگ پوے محکمے دا وزیر بوجھ نہیں اٹھاندا وہ کہندا ہے پائلٹ دا قصور ہے انجے ہی ہے نا جے گل حق دی کریے تے کوئی ہاں نہ کر دیا کرو یار وزیر دا معنی کی ہوندا ہے بوجھ اٹھان والا بوجھ
بوجھ اٹھان والا کادا بوجھ عوام دیاں پریشانیاں دا بوجھ ادھروں اٹھا لیندا ہے تے جدوں بادشاہ پریشان ہوئے ہارٹلی مائنڈلی اپسیٹ ہوئے تے بابا جی او دی پریشانی دا بوجھ بھی کون چکدا ہے وزیر کون چکدا ہے وزیر چنگے ہون تے اللہ دی قسم بادشاہاں نوں رنگ لا دیندے نے وزیر مندے ہون تے آپ تے ڈوبدے ہی نالے بادشاہ نوں میں ڈوبا دیندے نے حجاج بن یوسف نو کسے نے آکھیا سی نا ابو بکر صدیق ورگوں خلافت تے حکومت کیوں نہیں کردا انہیں ہس کے اگوں گل ہی دو حرفی مکا دیتی انہیں کیا تسی حضرت عمر بن خطاب عثمان ابن عفان تے مولا علی شیر خدا ورگے وزیر دے دیو میں ابو بکر ورگی حکومت کر کے بکھا دیاں گا اچھا وزیر ہوندا ہے بوجھ اٹھان والا بادشاہ دا بھی بوجھ اٹھانا رعایا دا بھی بوجھ اٹھانا انہاں واسطے بھی آسانی پیدا کرنی بادشاہ واسطے بھی آسانی پیدا کرنی ڈونٹ مائنڈ پتر اے جڑے ساڈے اسلامی جمہوریہ پاکستان نو 73 سالاں تو وزیر اللہ ماشاءاللہ 73 ایئرز تو اے جڑے وزیر لٹ لٹ کے کھائی آوندے نے اے بوجھ اٹھاندے نے اے تے ملکی خزانے تے بوجھ نے لیکن اللہ دی قسمیں اے ساڈے سونے پاکستان تے ساڈے رب رسول دا خصوصی کرم ہے 73 سال ہو گئے اے دیاں بنیاداں نو کھود کھود کے لٹیرے کھا کھا کے اوہ قبراں چ چلے گئے پر اس ملک نو آج تک کوئی ختم نہ کر سکیا دنیا دے نقشے تھے آج تک پوری یاب و تاب نل چمک رہے ہیں قیامت دی صبح طلوع ہون تک انشاءاللہ صدقہ مصطفیٰ آمینہ دے لال دا اے پاکستان چمکدہ دمکدہ رہنا ہے کیونکہ پاکستان وہ کسے ماں دے پتر وزیر تے مشیر نے نہیں بنایا ایک کھاؤ وزیرہ نے نہیں بنایا محمد تے فقیرہ کیا بات ہے چنگے وزیر بھی آئے نے میں کسی جماعت دے خلاف بیٹے گل نہیں کیتی اے نون لیگ والے تسی بھی بول دیو سبحان اللہ اے بلے آلیو تسی بھی بولیو ذرا سبحان اللہ مشرف دے حمایتی بھی کہہ دین سبحان اللہ اپنی ملنگاں دی تے پارٹی کوئی نہیں جڑا مصطفیٰ دا غلام ہے او ساڑا سنیاں دا امام ہے کھول کے تے مل کے کہنے سبحان اللہ بہت شکریہ میرے بزرگوں تے میرے دوستو آؤ میں تو انہوں لے چلاں حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ عالیہ دی اندر آپ نے حضرت ہارون علیہ السلام نو فرمایا تینوں اللہ پاک نے بطور وزیر میں نو ویرہ عطا کی دے حضرت ہارون پیغمبر علیہ السلام نو چاہ چڑھ گئے کہندے نے فرعون وال پھر کدوں جانا ہے موسیٰ کلیم مسکرا کے کہندے نے ہن تے ادھی رات ہے سویرے چلیں گے ویسے جو ہن جاندے تے گل بڑی پھپنی سی حضرت ہارون اٹھے ویرے موسیٰ دا ہاتھ پکڑیا اٹھا کے ادب نل باں وچ باں پا کے کہندے نے مجاہدانوں تے جہاد دے میدان سجن دا انتظار رہندا ہے تاخیر کیوں کریے چل میرے ویرا منو اگے لا تے ہونے فرعون دے دربار وچ چلنے آ دوواں پتراں نے ماں دیاں دعاواں لیاں فرعون دے دربار دا رخ کیتا ادھی رات ہو دا عالم ہر پاسے سکوت ہی سکوت تاری ہے جناب حضرت موسیٰ علیہ السلام نے فرعون دے شاہی محل دا کنڈا کھٹکھٹایا ایک روایت دے مطابق اپنے سوٹے نل دروازہ کھٹکھٹایا فرعون ہڑبڑا کے اٹھیا سپاہیوں ویکھو کونے سپاہیاں نے دروازہ کھولیا پوچھیا من انتا تو کونے حضرت موسیٰ نے سپاہیاں دے دربانہ دے اکھاں وچ اکھاں پا کے فرمایا آنا رسول اللہ کیا بات ہے توڑے ذوق دی اللہ تانوں سلامت رکھے فرمایا میں اللہ دا رسول میرا نام موسیٰ ابن عمران ہے اے میرا ویر ہارون ابن عمران اسی اللہ دے نبیاں دروازہ کھولو اسی وقت دے بادشاہ فرعون دے ول تبلیغ واسطے آئے ہیں اللہ دا سچا دین سنان واسطے آئے ہیں انہوں نے فرعون نو اطلاع کی تھی فرعون ڈر گیا ملاقات والی جگہ تے ڈرائنگ روم یا مہمان
مہمان خانے دے اندر دوواں بھراواں نوں بلایا بٹھایا تے فرعون سامنے آیا کہن لگا اکھاں مل کے تو کون ہے؟ آپ نے فرمایا میں موسیٰ ابن عمران میں اللہ دا رسول بن کے آیا ہاں۔ اکھاں مل کے حضرت ہارون علیہ حضرت موسیٰ علیہ السلام والنکاں دی طرح ویکھ کے کہندا ہے اگر میں بھلدا نہیں تے تو وہی بچہ ہے نا جڑا دریا وچ رڑدا ہویا آیا سی۔ آپ نے فرمایا ہاں بادشاہ تو ٹھیک سمجھے آئے میں وہی بچہ ہاں۔ مسکرا کے کہندا ہے تو وہی بچہ ہے نا جنوں میں گود اٹھا کے کھڈایا ہے، جنوں میری بیوی آسیہ بنت مزاحم نے پالیا ہے۔ فرمایا ہاں میں وہی موسیٰ ابن عمران ہوں۔ کہنے لگا تم وہی بچے ہو نا وہ جڑا میری گود وچ چڑھ کے میری داڑھی نو کھچدا سی؟ فرمایا ہاں صحیح یاد آیا میں وہی بچہ ماں وہ جڑا تیری گود وچ بیٹھ کے تیری داڑھی نو کھچدا سی۔ ہن تیریاں تکبر تے غرور دیاں واگاں کھچن لئی آیا وا۔ فرعون ڈر گیا کہنے لگا توں تے ایک قتل کر کے دوڑیا سے۔ حضرت جناب موسیٰ علیہ السلام دی مسکراہٹ گہری ہو گئی۔ فرمایا میں دوڑیا نہیں سی، جڑا نبی ہوئے او دوڑدا نہیں۔ میں نبیاں اللہ دا نالے میں کوئی ظلم نہیں کیتا، میں کوئی قتل نہیں کیتا، او شیطان دا کار بد سی، شیطان نے او کم کروایا سی۔ قتل میں نہیں کیتا کیونکہ قتل تے ظلم ہوندے تے اللہ دے نبی ظالم نہیں ہوندے، اللہ دے نبی ظالم نہیں ہوندے۔ کہنے لگا اپنی ڈیمانڈ پیش کر کی کہنا چاہنے موسیٰ تے فرعون دیاں جڑیاں گلاں ہویاں قوم فرعون نال جڑیاں گلاں ہویاں اللہ نے قرآن پاک وچ بیان کر دتیاں۔ صدقے جاواں 25ویں پارے دی سورۃ الدخان دیاں آیتاں پڑھنا چاہواں گا۔ اللہ فرماندا ہے وَلَقَدْ فَتَنَّا قَبْلَهُمْ قَوْمَ فِرْعَوْنَ وَجَاءَهُمْ رَسُولٌ کریم۔ اللہ فرماندے پیارے محبوب اور لقد تحقیق فتنہ اسی امتحان لیا، امتحان نل دو چار کیتا آزمایا، اسی آزمایا قوم فرعون، انہاں تو پہلے قوم فرعون نو آزمایا۔ کس طرح آزمایا؟ اللہ فرماندا ہے انہاں دی طرف سادہ ایک عزتاں والا رسول گیا سی۔ حضرت موسیٰ علیہ السلام قوم فرعون والا ایسن تے گلاں کی کیتیاں۔ فرعون نے پوچھا تیری ڈیمانڈ کی ہے؟ آپ نے اہل دربار نو مخاطب کیتا سمیت فرعون دے تے جڑی گل کیتی اللہ نو ایڈی چنگی لگی، اللہ نے اپنے حبیب دے قرآن وچ ارشاد فرمائی ان ادّو الی عباد اللہ انی لکم رسول امین۔ اونچی آواز سے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا جلدی نل میرا مطالبہ پورا کر دے، میں اللہ دا نبی بن کے آیا۔ ان ادّو الی عباد اللہ، اللہ دے بندگان نو میرے حوالے کر دے۔ آپ دا اشارہ اولاد یعقوب وال سی، بنو اسرائیل وال سی۔ فرمایا تو بنو اسرائیل دے 70,000 بچے ذبح کروائے، تو جواناں نو غلام بنایا، تم عورتاں نو باندیاں تے کنیزاں بنایا، تم نوجوانہ کو لو پٹھے سدھے کام لے، انہاں کو لو حقارت والے زلالت والے کام کرائے، نوکریاں کروائیاں، انہاں دیاں نظراں وچ ڈگا کے اپنے ملک وچ اپنا غلام بنا کے قیدی بنا کے رکھیا تے ہن میرے ول واپس کر، میں اپنی قوم بنی اسرائیل نو لین واسطے آیا ہاں۔ اے لکھاں دی تعداد وچ یعقوب دے شہزادے شہزادیاں میرے حوالے کر، انہاں نو میں انہاں دے وطن انہاں دے آبائی علاقے ملک شام ول لے کے جانا چاہنا وا، کیونکہ انی لکم رسول امین، میں لوگو تھوڑے والا اللہ دا امانت والا رسول بن کے آیا وا۔
फिरौन अगों मजाक उड़ा के कहंदा है केड़े रब दा रसूल बन के आया ते केड़ा रसूल बन के कौन है तू है ओ तू ते कातिल है नऊज़ बिल्ला तू ते भिगोड़ा है नऊज़ बिल्ला तू ते इत्थे दा जमिया पलिया साडे गुलामां विचों है ते इत्थों तू नस के गया ते हुण नबी बन के आ गया है कौन है तेरा रब अपने रब दा तारुफ करा हजरत मूसा अलैहिस्सलाम ने आसमाना वल सर उठाया जुल्फ लहरा के फरमाया रब समावाति वल अर्दे ओ मेरा रब ओ रब वे जड़ा आसमाना दा भी रब वे जमीन दा भी रब वे मेरा रब ओ रब वे ओ जिन्ने ऊंट नु लंबी गर्दन दिती ताकि किसी दा मुहताज न होवे सहरा के रेगिस्तान अंदर उच्चे लंबे दरख्तां दियां टहनियां नाल खह के अपने हिस्से दा रिज़्क दरख्तां दे पत्ते खा सके हाँ हाँ ओ मेरा रब ओ रब जिन्ने गावां ते ऊंटनियां दे वजूदां विच एक पासे पेशाब एक पासे गोबर ते एक पासे दूध दियां नहरां बहा दित्तियां नकदी पेशाब विच गोबर मिक्स होया ना इदों में कदी अल्लाह दे नूर दूध विच मिक्स हो के आए सदके जावां मेरा रब ओ रब वे ओ जिन्ने बागां विच फल ते फूल उगाए मेरा रब ओ रब वे ओ जेदे हुक्म ते बदल बरसदे ने घटावां छांदियां ने बारिशां बरसदियां ने मेरा रब ओ रब वे ओ जेदे हुक्म ते सूरज अपनी रोशनी देंदा है जेदे हुक्म ते चंदा अपनी चांदनी बिखेरदा है ओ मेरा रब ओ रब वे ओ जिन्ने साडे पैरां थल्ले जमीन दा फर्श बिछाया आसमानां दा तंबू साडे सिरां ते उड़ाया ओ मेरा रब ओ रब वे जेड़ा मेरा ही नहीं तुसां सारियां दा रब वे चलो जी अल्लाह दा जिक्र शुरू किया जो ते फिर अल्लाह दा ही जिक्र करने अल्लाह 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 सीने की आवाज सुनाई देनी चाहिए अल्लाह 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 गोलड़वी साहब साउंड बड़ा अच्छा चला रहे हैं अल्लाह तुहाडी हर मुश्किल आसान फरमाए अल्लाह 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 फिर एक मर्तबा अल्लाह आवाज नाल आवाज मिला के अल्लाह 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 क्या बात है तू जात में यकता है सिफात में यकता है जात में यकता है सिफात में यकता है ममलूक है सब तेरे मालिक तू तन्हा है अल्लाह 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 कोरोना
کرونا وائرس تے ختم ہونے واسطے کہ دعا بھی کر لئیے منظور دعائیں کر رد ساری بلائیں کر منظور دعائیں کر رد ساری بلائیں کر منظور دعائیں کر رد ساری بلائیں کر دے دے تو شفا مولا اب دور وبائیں کر سارے آنے کہنے اللہ اللہ بہت شکریہ میرے بزرگوں تے میرے دوستوں تے میرے پتروں حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام دیاں گلنا سن کے شیخ پا ہو گیا کہن لگا سویرے آمی تیرے نل گلنا باتاں ہومن گیاں عالی وقار حضرات جدو دن چڑھیا انہیں دربار شاہی وچ بلا لے اپنے سارے وزیر مشیر سارے سردار اکٹھے ہو گئے تے دربار سج گیا حضرت جناب موسیٰ تے ہارون علیہ السلام میں آ گئے انہیں اپنی قوم نو آکھیا لوگو ویکھ لو اے موسیٰ عجیب و غریب گلاں پیا کردا جے ہن اللہ دا قرآن نقشہ پیا کھچ دے انہیں کی آکھیا اپنی قوم نو خطاب وچ حضرت موسیٰ تے ہارون دے بارے وچ کی آکھیا سامنے کھڑا کر کے اللہ دا قرآن 25واں پارہ سورہ زخرف دی آیت نمبر 51 52 53 پڑھن لگا ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون توجہ رکھو انشاءاللہ بڑی چاس آئے گی حضرت موسیٰ تے ہارون سامنے کھلوتے ہوئے نے اپنی قوم نو خطاب کر کے ونادا فرعون فی قومی ہی ندا دے کے فرعون نے اپنی ساری قوم نو اعلان کر کے اکٹھا کر لیا اپنی قوم دے درمیان سپیچ کرن واسطے بیٹھ گیا تخت شاہی تے مغرور بن کے تکبر نل بھریا ہویا بیٹھا ہے کہ کہندے یا قومی علیس لی ملک مصر اے میری قوم دسو ذرا اے ملک مصر کے جائے لوکاں نے آکھیا جی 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 تو آڈا ہی ہے جی تو آڈا ہی ہے کہنے لگا ملک مصر میرا ہے نا لوکی کہنے لگے ہاں ہاں جہاں پنا تو آڈا ہی ہے کہندے وَهَذِهِ الْأَنْهَارُ تَجْرِي مِن تَحْتِي اے میرے تھلے اے جڑیاں نیراں جاری نے نا افلا تبصرون تسی ویکھ رہے ہو لوکاں نے آکھیا ہاں ہاں اسی تواڈے شاہی محل دے تھلے نیرہ پئیاں وگدیاں ویکھنے ایتھے تجری من تحتی تو مراد اہل تفسیر کہندے نے ایدہ مطلب سی کہ تحتی من قصری میرے محل دے تھلے اے نیرہ پئیاں وگدیاں نے ویکھ رہے ہو نا اہل تفسیر کہندے نے دریائے نیل وچوں 360 نیرہ سی جاری انہاں 360 نیرہ وچوں 4 نیرہ ایدے محل دے تھلے ہوں دی گزر دیاں سن انہوں اپنے پانی تے بڑا مان سی ایک جدوں گل کردہ سی نیران دے پانی تے حکومت دی گل کردہ سی رب نے پھر تائیں پانی جو ڈبو کے ماریا تائیں رب نے پھر غرقاب کر کے ماریا پانی وچ غرق کر کے نشان عبرت بنایا عالی وقار حضرات اپنی نہران تے بڑا مان سین اور ملک مصر دی حکومت تے بڑا مان سین لیکن اے ملک مصر یہ تے بادشاہ سنت کمینہ تے مغرور تے اللہ والیاں نے جدو انہوں نے حکومت ملی انہوں نے کی کیتا خلیفہ ہارون الرشید دی حکایت پڑھن لگا امام نصفی علیہ الرحمہ دی کتاب مستطاب مدارک التنزیل و حقائق التعویل میری لائبریری وچ 4 جلداں وچ عربی زبان دا چھاپا موجود ہے اے دے اندر اسی آیت پاک یعنی آیت نمبر 51 سورہ زخرف دے اے دے تھلے ایک گل موجود ہے اس تو علاوہ تفسیر کبیر اور تفسیر خازن دے اندر بھی
موجود ہے خلیفہ ہارون الرشید ایک دہاڑے انہیں اپنا ایک خادم بلایا وجہ پتہ کی بنی انہیں قرآن پاک وچوں اے آیت پڑھ لئی جدے وچ فرعون نے تکبر اور استکبار تے نخوت و کبر دا مجسمہ بن کے لوکاں نو پوچھیا سی اے ملک مصر کہدا ہے میرا ہی ہے نا اے دی گھمنڈ اے دا گھمنڈ اور اے دی کبر نخوت غرور ہارون الرشید نے پڑھیا نا انہو لما قرأہا جدوں ایک قرآن دی آیت قراءت کر لئی سمجھ گیا خسیب نامی دا ایک غلام سی کانا خادمہو علی وضوئہی امام نصفی نقل کر دینی اس بندے ہے بھی عبد بھی نہیں عبید دے لفظ نہیں چھوٹا غلام چھوٹے درجے دا غلام سی یہ دی ڈیوٹی سی بادشاہ نو خلیفہ وقت نو وضو کروانا ہے ہارون الرشید نے انہوں بلایا خسیب نو سامنے بٹھایا کہنے لگا میں قرآن چوائت پڑھی ہے کہ فرعون نے اس مصر دی سلطنت اور حکومت تے تخت تے مان کیتا سی ملک مصر دی حکومت تے میں تے مان نہیں کردا میں اللہ کو ڈر گیا مینوں یہ حکومت نہیں چاہی دی تو میرا ادنا غلام ہے نا جا میں ملک مصر تیرے حوالے کر چھڑے حضرات گرامی اللہ والیاں نو حکومتاں تے مان نہیں ہوندا رب دیاں رحمتاں تے مان ہوندا جے صدقے جاواں فرعون تخت شاہی تے بیٹھے حضرت موسیٰ پیغمبر دی گستاخی تے اتر آیا سنیا ذرا ایک کمینے لوگ ہوندے نے جڑے اللہ دے پیاریاں دی گستاخی تے اتر آندے نے کی کہندے ام انا خیر من ھذا الذی هو مہین ولا یکاد یبین میٹھا دیا بول دینا یار کہن لگا ہن میں کدی بھی خدا دی قسمیں میرے منہ خاک نقل کفر نہ باشد نقل کفر نو نقل کرنا کفر نہیں ہوندا اگر اللہ پاک دی اجازت نہ ہوندی قرآن دی آیت نہ ہوندی میں الفاظ پتر کدی استعمال نہ کردا اس کمینے بادشاہ نے حضرت موسیٰ علیہ السلام دی گستاخی دی انتہا کر دیتی کہن لگا اے بہتر ہے یا میں بہتر ہاں حضرت موسیٰ نے نعوذ باللہ 100 باری میری توبہ حضرت موسیٰ دے بارے چ لفظ ذلیل استعمال کیتا حقیر لفظ استعمال کیتا کہنے لگا اے بہتر یا میں بہتر ہاں ہوا مہین دا معنی ذلیل ہوندا ہے حضرت موسیٰ اتے پھبتی کسی انگلی چکے آپ نو جدوں نے گالی دتی نالے کیا بلا یکاد یبین کہندا ہے ایدی تے گل دی سمجھ نہیں لگدی حالانکہ جھوٹ پیا بولدا سی پرانی گل سی جدوں حضرت موسیٰ دی گل دی سمجھ نہیں سی آندی زبان لکنت زدہ سی پر جدوں اللہ دی بارگاہ چ گرا کھولن والی دعا مانگ لئی سی رب نے گرا کھول دیتی سی لکنت اختتام پذیر ہو چکے سی گلاں شستہ تے شائستہ کرن لگ پے سن لیکن انہاں کمینیاں دی عادت ہوندی ہے گستاخاں دی ہمیشہ جھوٹ دا سہارا لیندے نے جھوٹ دا سہارا لے کے دروغ گوئی کولوں کم لے کے کہندے ایدی تے سمجھ نہیں لگدی اگلا جملہ بڑائی کمینہ کمینگی تے اتر کے بڑائی سنگین جملہ بولن لگ پیا کہندا اے حقیر بندہ انہوں میرے مقابلے تے پیش کر دیا آؤ میں تانوں کلیہ دیما فامولہ دیما کہ اے جھوٹا نبی ہے عوام نے پوچھیا کی کہندے فلولا القی علیہ اسورۃ من ذہب او جاء معہ الملائکۃ مقترنین دربار دا رواج ایسی دستور ایسی سلطنت مصر دا انہیں جدوں میں کسی نے اپنا وزیر مشیر یا اپنا خاص بنانا انہیں دے ہاتھ وچ سونے دا کنگن پانا حضرات گرامی پھبتی کس کے انگلی چک کے کہندا ہے جے اے اللہ دا اے دے رب دا نمائندہ بن کے آندا اے دے رب نے انہوں سونے دے کنگن کیوں نہیں پوا کے بھیجے نعوذ باللہ اور اگر اے رب دا نمائندہ ہے پھر آسمان
فرشانا تو فرشتے ایدی امداد واسطے ایدی فوج بن کے ایدی ٹیم بن کے قطار اندر قطار ایدی نال آگے ایدی مدد واسطے کھلوتے کیوں نہیں جب اتنی گل کیتی نا حضرت موسیٰ علیہ السلام دی مسکراہٹ گہری ہو گئی زلف لہرا کے اللہ دا نبی دربار فرعون وچ بولیا فرمایا تیری ایک آنکھ اس قابل نہیں کہ تم ویکھ سکے اگر تو ویکھنا چاہے اسی تینوں فرشتے ایتھے دکھا سکنے اوے اگر ساڈا رب چاہے تو سونے دے کنگنا دی گل کرنا ہے نا اسی مصر دے پہاڑاں نو حکم دئیے اوے سر تو لگ کے پیراں تک سونا دا بن کے غلامی کر دیاں یا ساڈے پیچھے پیچھے ٹر پین حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تیری ویکھن والی اکھ نہیں اسی تے وکھا سکنے ہیں ساڈا رب تے وکھان تے قدرت رکھدا ہے تو اپنی سنا تیرے سارے دعوے جھوٹے نے تو جھوٹے ہیں تیری پول کھولن واسطے قلعی کھولن واسطے میں آیا ہاں رب تے میرا ہی سچا ہے جڑا میرا بھی رب ہے تے تیرا بھی رب ہے فرعون غصے چ آ گیا کہنے لگا میں نہیں مندا میں تیرے رب نو بھی نہیں مندا میں تینوں بھی نہیں مندا حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ جے میں اپنے دعوے دی دلیل پیش کر دے میں پھر بھی نہیں مننا گل کھول کے تے کرنا کہ تیری ضد دے تو ویسے ہی نہیں مننا یا میں نے جھوٹا سمجھ دیں جے میں سچا ثابت کرنے واسطے اپنے دعوے دی دلیل پیش کر دیاں پھر بھی میں نہ مانوں دی رٹ لائیں گا یا نگاما چکا کہ میں نے نبی مان لائیں گا کہنے لگا ہاں دعوے دی دلیل پیش کرتے نو من لیا جائے گا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے دعوے دی دلیل اللہ دے حکم نل پیش کے تھی اپنا عصا سٹیا عصا آنے واحد وچ اللہ دے حکم نل سپ بن گیا پچھلے جمعے تسی سمال کر چکے ہو اللہ پاک نے معجزے دے طور تے عصا عطا فرمایا سی صدقے جاواں جدو کلیم دے ہاتھ وچوں ڈنڈا چھٹیا بڑا سارا اژدہا بنیا بابا جی تفسیر والے لکھدے نے اتنا بڑا اجگر اتنا بڑا اژدہا بن گیا ایک جبڑا تھلے جو دوسرا جبڑا جنہوں نے کھولیا نا تھلے والا جبڑا قبلہ محل دیاں بنیادہ تک اور اتلا جبڑا محل بلند و بالا محل دے آخری کنگریاں تک شاہی محل نو جدو ہڑپ کرن لگا نا فرعون نے ماری تخت کو چھال پہ لک گیا تے اچھی اچھی کہنے موسیٰ ایک باری معافی نہیں مل سکنے موسیٰ ایک باری معافی لے دے اپنے رب کو لو میں بھول گیا سا میں من لیا ذلیل بھی میں ماں کمینہ بھی میں ماں رسوائے زمانہ بھی میں ماں ساریاں گالیاں چڑیاں تینوں دتیاں او منوں گئیاں میں ہی پاپی میں ہی گناہگاراں خطاگاراں منوں معاف کر دے اپنے رب کو معافی لے دے میں توبہ کرنا وا حضرت موسیٰ علیہ السلام اگے بدے تھے اپنے اجدہے نو جدو پوچھل تو دم تو پھڑیا نہ تھے او دوبارہ عصا بن گیا فرعون دے سا وچ سا آیا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے دعوے دی دوجی دلیل پیش کی تھی اپنا ہاتھ اپنے گریبان وچ پا کے اللہ دا نام لے کے باہر کڈیا تے اجلا اجلا سفید ہاتھ باہر نکلیا حضرات گرامی اہل دربار کچھ چک گئے تے کچھ چک گئے فرعون کولوں اس نو کی کہے گا اگر اسی موسیٰ نو سچا من لیا نہیں سانو سزاواں دینیاں نے حضرت موسیٰ علیہ السلام اپنے دعوے دیاں دلیلاں پیش کر کے لوکاں نو انگشت بدندہ چھڑ کے اپنے پرا فرعون اپنے پرا حضرت ہارون نو لے کے دربار فرعون وچوں نکل آئے جدوں حضرت ہارون علیہ السلام ٹرے تے کھسیانی بلی کھمبا نوچے سنیا جنا کدی جڑا بندہ ٹھیٹ ہوے نا او پھر بھی نہیں مڑدا او مار کھا کے چھتر کھا کے بھی مڑدا نہیں او پھر کہندا مینوں چھڑ دیو میں نہیں اینوں چھڈنا گل نو لگدا ہے تسی سمجھے نہیں ٹھیٹ بندے کوٹ بھی کھائی آؤندے نے پھر کہندے نہیں نہیں مینوں چھڈو میں نہیں اینوں جان دینا یعنی اپنی شرمندگی ٹالن دا وہ اپنے اللہ ایک سلیوشن پیش کر رہے ہوندے نے
کہ لوگ یہ نہ سمجھن ڈر گیا ہے لطیف صاحب پھڑیا بھی کسی نے نہیں ہوندا باہماں بھی آزاد ہوندیاں نے پھر کہہ رہے ہو تو میری بندوق پھڑاؤ مینوں اب میری گن پھڑاؤ میں نہیں انہوں جان دینا انجے ہی ہے نا ٹھٹائی شرمندگی ٹالن واسطے بندے انج کردے نے نا اللہ دی قسم ہے حیران ہوو گے ایڈی وڈی سلطنت اے دے کول ایڈا وڈا بادشاہ تے دیکھو کیڈی وڈی چول مارن لگا ہنے چھتر کھادے سو ہنے ڈر کے توبہ بھی کیتی سو فرعون علیہ السلام توبہ نعوذ باللہ فرعون علیہ اللعنہ تے حضرت موسیٰ علیہ السلام ٹرن لگے تے پچھو فرعون علیہ اللعنہ نے گل کی تھی اللہ دا قرآن سنو سورۃ المؤمن 24ویں پارے وچوں آیت پڑھن لگا اللہ دا قرآن نقشہ کھچدا ہے وقال فرعون ذرونی اقتل موسیٰ ولیدع ربہ انی اخاف ان یبدل دینکم او ان یظہر فی الارض الفساد اللہ دیو بندیو سنیو ذرا ایک کدے کدے آکڑ والے بندے رب نے اس دنیا وچ بھیجے ہونے چھتر کھا کے ہٹے آئے ہونے اجدہے نو ویکھ کے دیاں ہواواں نکل گئیاں پنکچر ہو گیا ہونے توبہ کیتی سی ہونے توبہ بن کے کی کہن لگا وقال فرعون تے فرعون نے آکھیا ضرورنی اقتل موسیٰ مینوں چھڑ دے تے فرعون کہندا اے موسیٰ نو پھڑ کے میرے کو لے آؤ میں اینو قتل کرنا ہے قبلہ ہونے کلمے پڑھدا سی ہونے بدل گیا ٹون بدل گئی جدوں موسیٰ نو دربار چوں نکل دیاں ویکھیا کہندے اینو پھڑ کے لے آؤ اقتل موسیٰ میں موسیٰ نو قتل کرنا ہے حالانکہ علامہ پانی پتی علیہ الرحمہ قاضی ثناء اللہ آپ اپنی کتاب مستطاب تفسیر مظہری دے اندر امام بغوی دا ریفرنس دے کے لکھ دینے کہ فرعون نو پتہ سی اور میں موسیٰ دا وال ویونگا نہیں کر سکتا کیونکہ انہوں پتہ سی میں جھوٹا رب ہاں موسیٰ سچا نبی ہے ایدہ رب سچا خدا حق چاریات یا غوث اعظم بہت شکریہ قبلہ توجہ تے پیار نہ لگلے واقعات سماعت کرنا ذرا قرآن نقشہ کھچ رہے ہے فرعون کمینہ علیہ اللعنہ کی کہن لگا کھسیانی بلی کھمبا نوچے اپنی شرمندگی اور ڈھٹائی ٹالن واسطے کہندے انہوں پکڑ کے میرے کو لے آؤ میں انہوں قتل کرنے ولیدعو ربہ تے انہوں اپنے رب نو پکارن دے وہ انی اخاف ان یبدل دینکم من خوف ہے کہ توڑے دین نو بدل کے رکھ دے گا او ان یظہر فی الارض الفساد یا پھر اس زمین وچ فساد ظاہر کرے گا انہیں اپنے دل دی پڑاس نکالی تے حضرت موسیٰ نے بھی دربار فرعون دے دروازے وچ جا کے نا ایک باری پلٹ کے پھر واپس بیٹھیا فرعون سین کے تخت دے پشتے نہ لگ پیا کہ اللہ دے نبی نے جڑی گل کی تھی رب نے قرآن وچ بیان فرمائی وقال موسیٰ انی اذت بربی وربکم من کل متکبر لا یؤمن بیوم الحساب ہاں ایدی آکڑ ویخت موسیٰ علیہ السلام دا عجز انکساری ویخ حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا تو جنیاں مرضی شیخیاں بگھار تے ڈینگا مار لیکن انی استو بی ربی میں تے اپنے رب دی پناہ چانا ماں وربکم تے میرا رب صرف میرا رب نہیں ہو توڑا بھی رب لے میں اپنے تے توڑے رب دی پناہ منگنا ماں من کلی متکبرین ہر اس متکبر شخص کو جڑا اپنی اوقات بھلا
فرما چکے ہیں لا یؤمن بیوم الحساب تے جڑا یوم حساب تے حساب کتاب والے بدلے دے دن تے ایمان نہیں رکھدا آپ نے فرمایا فرعون کر لے ہیں بدماشیاں کنیاں کہ بدماشیاں کرے گا آخر ایک دن اونٹ نے پہاڑ دے تھلے آنا ہے آخر ایک دن بکرے دی ماں نے چھری تھلے آنا ہے ایک دہاڑے تخت کھولیا جانا ہے ایک دہاڑے اے نیرہ تے اے سلطنتاں گھوڑے جوڑے سارا کچھ کھولیا جانا ہے ایک دہاڑے قبر وچ مر کے پہنچنا پینا ہے میدان حشر وچ کھلو کے اللہ دی بارگاہ وچ حساب دینا پینا ہے اوتھے کچے چٹھے کھول کے سامنے آ جانے نے حضرت موسیٰ علیہ السلام انہیاں گلاں کہہ کے واپس آ گئے ہن جدوں اگلا دن چڑھیا فرعون نے اپنے وزیر مشیر پھر بلا لے حضرت موسیٰ تے حضرت ہارون نو پھر بلا لیا پھر خطاب کیتا تے اپنے وزیراں مشیراں نو آکھیا مینوں لگدا اے جادوگر ان جادو دے ذریعے نال سوٹے نو سپ بنایا ہے ایک وزیر نے آکھیا بادشاہ سلامت گل ہی کوئی نہیں جے اے جادوگر تے ساڈی سلطنت وچ بڑے بڑے وڈے کاریگر جادوگر نے انج کرو اعلان کرو سارے مصر کے جادوگر اکٹھے کر لو فرعون نے چٹھیاں بھجوائیاں ڈاکیے ایلچی پیغام بر بھجوائے تے 15,000 جادوگر اکٹھے کر لے تے موسیٰ علیہ السلام ول پیغام بھجوایا دس اسی تیرے جادو دا توڑ کرنا ہے کتھے ملنا چاہنا ہے جتھے دنیا تیرا تماشا دیکھے موسیٰ علیہ السلام نے مسکرا کے فرمایا کہ ایسے ہی داؤ تے آ کے تو گل کرنا چاہنا ہے نا پھر ساڈی خواہش ہے کچھ دنوں تو بعد تہاڈا سرکاری اور نیشنل قومی دن آ رہا ہے جشن اس جشن والے دن نہ کٹھے ہوئیے اکو پیڑ پوے کو میدان سجے پتا تے لگے کہ ہاریا کون ہے تے جتیا کون ہے فرعون کہنے لگا ٹھیک ہے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا تواڈے قومی دن قومی تہوار جشن والے دن میدان سجا لو جشن والا دن قبلہ آ گیا فرعون تخت تے بیٹھ کے متکبرانہ اور ظالمانہ اپنی تمام تر طبیعت اور مزاج دے نال بیٹھا ہے لوگ سجدے پہ کر دینے ایک پاسے 15,000 جادوگر کھلوتے نے ایک پاسے پراماں دی جوڑی حضرت موسیٰ تے ہارون آ گئے اور باہر دے بندے بھی کدھرے بول دین نا یار اللہ تواڈے ویراں نو سلامت رکھے پراماں دی جوڑی حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام دو میں جانے سامنے آ کے کھلو گئے ہن 15,000 جادوگراں دے ہتھاں وچ پتر رسیاں نے تے سوٹیاں نے اپنے والوں انہاں نوں دسیا سی نا فرعون نے کہ او بھئی سوٹا سٹدا ہے تے سپ بن جاندا ہے تے تسی بھی کوئی سپ بنانا ہے رسیاں رسیاں دا انہاں نے رسیاں پھڑیاں چھڑیاں پھڑیاں نے ایک ایک رسی ایک ایک چھڑی 15,000 جادوگر حضرت موسیٰ نو کہندے نے وکھا اپنا کرتب حضرت موسیٰ نے فرمایا کرتب تے تسی وکھانے نے اسی تے جلوہ وکھانا ہے بندے بولے نہیں سارے یار کرتب تے تسی وکھاؤ گے اسی تے جلوے وکھانے نے تے معجزے وکھانے نے جادوگراں دے کان کھڑے ہوئے آپ نے فرمایا جادوگرو تسی اپنے جادو دا کھیڈ وکھانا ہے میں اللہ دی قدرت دا نمونہ وکھانا ہے یاد رکھو تسی جادوگرو مینوں جادوگر نہ سمجھنا تسی جادوگر میں اللہ دا پیغمبر تسی جادوگرو پر میں رب کردگار کائنات دے پروردگار دا پیغمبر جادوگراں دے دل ایک باری ہل گئے اور رب دا پیغمبر سبحان اللہ لیکن پھر بھی انہوں نے آکھیا جھوٹ نہ بول دو گے کہنے لگے موسیٰ ہونے پتہ لگ جاندا ہے تو پیغمبر ہے کہ جادوگر ہے دکھا اپنا داؤ پیچ سٹ اپنا عصا بنا سپ حضرت موسیٰ نے فرمایا پہلے تسی سٹو انہاں 15,000 جادوگراں نے اپنیاں سوٹیاں تے رسیاں سٹیاں
ਢਿੱਗ ਲੱਗ ਗਿਆ ਪੁੱਤਰ ਰਸੀਆਂ ਤੇ ਛੜੀਆਂ ਦਾ ਵੇਖਦਿਆਂ ਹੀ ਵੇਖਦਿਆਂ ਉਹਨਾਂ ਰਸੀਆਂ ਵਿੱਚ ਹਰਕਤ ਪੈਦਾ ਹੋਈ ਸੱਪ ਬਣ ਕੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਗਡੋਇਆਂ ਜਿਹੜੇ ਸੱਪ ਬਣ ਗਏ ਉਹ ਰਸੀਆਂ ਤੇ ਸੋਟੀਆਂ ਤੁਰਨ ਫਿਰਨ ਲੱਗ ਪਈਆਂ ਰੱਬੇ ਕਰੀਮ ਦਾ ਹੁਕਮ ਆਇਆ ਮੂਸਾ ਮੌਲਾ ਹੁਕਮ ਹੋਵੇ ਫਰਮਾਇਆ ਸੁੱਟ ਨਜ਼ਰ ਆਪਣਾ ਅਸਾ ਜਨਾਬੇ ਕਲੀਮ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਆਪਣਾ ਸੋਟਾ ਸੁੱਟਿਆ ਨਾ ਪਹਾੜ ਜਿੱਡਾ ਅਸ਼ਤਹਾ ਬਣ ਕੇ ਉਹ ਸਾਰੀਆਂ ਰੱਸੀਆਂ ਨਾਲ ਬਣੇ ਹੋਏ ਸੱਪਾਂ ਨੂੰ ਸੋਟੀਆਂ ਦੇ ਬਣੇ ਹੋਏ ਜਾਦੂ ਦੇ ਜ਼ੋਰ ਤੇ ਬਣੇ ਹੋਏ ਸੱਪਾਂ ਨੂੰ ਆਨੇ ਵਾਹਿਦ ਵਿੱਚ ਜਦੋਂ ਨੇ ਕੀਤਾ ਨਾ ਹੜੱਪ ਤੇ ਚਾਰ ਜਾਦੂਗਰ ਸਰਦਾਰ ਜਾਦੂਗਰ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ ਯਾਰ ਤੁਸੀਂ ਮੈਂ ਕੀ ਕਹੀ ਜਾਣਾ ਉਹ 15,000 ਜਾਦੂਗਰਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਜਾਦੂਗਰ ਕਿਬਲਾ ਚਾਰ ਜਾਦੂਗਰ ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਸ਼ਾਤੂਰ ਦੂਜੇ ਦਾ ਨਾਮ ਆਦੂਰ ਤੀਜੇ ਦਾ ਨਾਮ ਹੱਤ ਹੱਤ ਚੌਥੇ ਦਾ ਨਾਮ ਮੁਸੱਫਾ ਅੱਗੇ ਵਧੇ ਪਗੜੀਆਂ ਉਤਾਰ ਕੇ ਇੰਜ ਹੱਥਾਂ 'ਚ ਫੜੀਆਂ ਹਜ਼ਰਤ ਕਲੀਮ ਦੇ ਪੈਰਾਂ 'ਚ ਰੱਖ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਐ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਰਸੂਲ ਬਸ ਅਸੀਂ ਮੰਨ ਗਏ ਆ ਅਸੀਂ ਜਾਦੂਗਰਾਂ ਤੂੰ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ ਅਸੀਂ ਐਲਾਨ ਕਰਨੇ ਆ ਤੂੰ ਵੀ ਸੱਚਾ ਹੈ ਤੇਰਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਰੱਬ ਵੀ ਸੱਚਾ बिस्मिल्लाह समझ आइए गल दी जनाब हजरत मूसा अलैहिस्सलाम दा कलमा पढ़न लग पे ला इलाहा इल्लल्लाह मूसा रसूलुल्लाह अलैहिस्सलाम सारे 15,000 जादूगरां ने उन्हां चारां दे पिछे पिछे बाकी दे भी 14,996 जादूगरां ने भी पगड़ियां उतारियां मूसा पाक दे कदमां च रखियां ते आप दा कलमा पाक पढ़ लिया तवज्जो होवे थे अगली गल करना चाहना सावा रोक के सुनने वाले जुमले ने अज की गुफ्तगू यादगार साबित होने वाली है इंशाअल्लाह अल्लाह रसूल दे फजलो करम ते रहमत दे नाल सदके जावा हजरत जनाब मूसा अलैहिस्सलाम दा जदों 15,000 ने कलमा पढ़ लिया फिरौन नु ते किबला लग गई अग कसमसा के कहंदा ओ जादूगरो मैं ते हुण समझिया वा तुसी ते इहदे ही शागिर्द हो और तुसी नाल डले हो इहदे मैनू ते हुण समझ आई है ए नऊज़ु बिल्ला ए बड़ा जादूगर है तुसी इहदे चेले चमचे हो शागिर्द हो इहदे ओए शागिर्दी दा हक अदा कर रहे हो इहदे कलमा पढ़ लिया जे छेती करो इहदी बैत तोड़ो इहदा कलमा छड्डो मैनू सजदा करो उन्हां आखिया हुण मर सकने आ दामने मूसा पैगंबर नहीं छोड़ सकदे उन्हें आखिया फिर मरण वास्ते तैयार हो जाओ मैं तुहाडियां खल्लां खिचवा लवांगा कुत्तियां कोलों नचवा लवांगा उन्हें आखिया जमाना इधर दा उधर हो जाए कलीम दा दामन फड़े आए रब करीम दी रहमत दा दामन फड़े आए हुण जदों तक साह चलदे ने छोड़ नहीं सकदे सिपाही बुलाए गए 15,000 ये जेड़े पहले जादूगर सन हुण ये मुसलमान हो गए हजरत मूसा दे गुलामां च शुमार हो गए इन्हां नूं खड़े कीता सिपाहियां नूं हुक्म दिता हर एक जादूगर दा सज्जा हाथ वड़ दिता जाए खब्बी लत्त तो पैर वड़ दिता जाए गिट्टे तो ते इन्हां नूं खजूरां दे वड्डे वड्डे मजबूत टांडियां ते लटका के सोलियां दे दित्तियां जाण फांसी दे दित्ती जावे एक नूं चढ़ाया दूजे नूं चढ़ाया अखीं वेखदे भी पे ने साडे भरावां नूं फांसी दित्ती जा रही है लेकिन कोई भी फिरौन नूं सजदा करन वास्ते तैयार नहीं सिपाही जी सूली देंदे ने हाथ ते पैर कटदे ने कहंदे ने बच जाएगा जान दी खुलासी मिल जाएगी फिरौन नूं सजदा कर ले ओए हर बंदा मूसा दा सच्चा पक्का गुलाम चेहरे ते मुस्कुराहट सजा के कहंदा है ओ जिद्दों जन्नत सामने दिसदी होवे फिरौन नूं सजदा कौन करे 15,000 हजरत मूसा अलैहिस्सलाम दी इज्जत तो सदके ते कुर्बान हो गए अखा बंद करन तो पहले दुनिया वालियां नूं पैगाम मोहब्बत दे गए मेरी जुबान विच मैं लिखिया न जब तलक पुर अमल हो आलम खुदा गवाह है जिहाद होगा
نہ جب تلک پر امن ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا نہ جب تلک پر امن ہو عالم خدا گواہ ہے ایک آواز نہ لو خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے نہ جب تلک پل امن ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا زمین پہ جب تک رہیں گے ظالم خدا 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 تھوڑی آواز سننی ہے میں زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے سونے پہ لگ دے ہو خدا گواہ ہے جہاد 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 ہوگا خدا گواہ ہے جہاد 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 ذہن سے گندا مواد نکلے نہ دل سے جب تک فساد نکلے ذہن سے گندا مواد نکلے ذہن سے گندا مواد نکلے نہ دل سے جب تک فساد نکلے عزم قسم سے ہے یہ مصمم خدا گواہ ہے ارطغرل والا غازی والا ڈرامہ دیکھ کے بھی جے انہاں شیراں تے چپ کرو تو میں ہن تانوں پھر کی کہہ سکنا خدا گواہ ہے جہاد ہوگا خدا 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 ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے قبلہ 15,000 انہیں حضرت موسیٰ علیہ السلام دے سچے پکے غلام مسلمانوں نو اپنی آنکھاں دے سامنے تہے تیغ شہید کروا دیتا پھانسیاں دلوا دیتیاں ہائے ہائے انہاں بندیاں دے مقدر دن چڑیا سی تے جادوگر سن دن ڈبا تے پتر شہادت دا پیالہ پی کے جنت وچ اچا مقام پا گئے صدقے جاواں حضرت موسیٰ علیہ السلام دے انہاں غلاماں نو شہادت دے پیالے پینے نصیب ہوئے لیکن اس بادشاہ دی آگ پھر بھی مٹھی نہ ہوئی ایدہ غرور ایدہ تکبر دا لیول پھر بھی تھلے نہ آیا موندی کھانی پہ اور بھگدڑ مچ گئی لوگ تتر بتر ہو گئے منظر بدل گیا حضرت موسیٰ علیہ السلام نو ٹڈو ٹیڈ سچا بھی منی جاندہ اتو مخالفت بھی کرن لگ پیا ہے دوسرا دن ہویا اس فرعون دا وزیر خاص حامان ملن واسطے آیا آگے کہندے بادشاہ سلامت ہون سناؤ بڑے پریشان ہو بادشاہ فرعون اگو کہندے یار میں تے ایک گل ٹھان لئیے جناب موسیٰ دا کلمہ پڑھن واسطے تیار ہو گیا میں من لیا او بھی سچا ہے او دا رب بھی سچا ہے معجزات لے کے آئے معجزات بھی سچے نے میں او دا کلمہ پڑھ کے ہن مسلمان بننا ہے کدی کدی بیٹے بادشاہ اچھے فیصلے کر دینے کچھ شتونگڑے وزیر شرارت والی طبیعت والے وزیر بادشاہاں نو اچھا کام نہیں کرن دیندے انہیں نمی پھول جڑی چھڑ دیتی کہنے لگا ویکھو نا جہاں پناہ ہن تانوں لوگ سجدہ کر دے تے تانوں رب من دے نے تے جدوں تسی موسیٰ دا کلمہ پڑھ لیا پھر تانوں لوکاں نے رب نہیں مننا تسی بھی بندے بن کے اس رب دے سامنے متھا ٹیکنا ہے نک رگڑنی ہے سجدے چ سر رکھنا ہے تانوں بندہ بننا چنگا لگدا ہے یا رب بننا چنگا لگدا ہے فرعون دے دماغ چ گل پائی انہیں آکھیا اوہو یہ تے میں سوچیا ہی نہیں میں تے رب بنیا تے میرا تے دعویانا ربکم الاعلی
تے جدوں میں موسیٰ نو سچا من لیا او دے رب دے سامنے من سر بسجدہ ہو کے اپنے آپ نو خاسر تے ناکام مننا پینے شکست خوردہ مننا پینے اور موسیٰ نو فتح یاب تے کامران تے سکسیسفل مننا پینے یہ تے منو قابل قبول نہیں انہیں آکھیا انج کر پھر میری ایک گل من حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ زمین تے سب تو پہلے اٹاں پکیاں فرعون دے زمانے چ حامان نے بنائیاں فرعون دے کہن تے ایسی پکیاں اٹاں استعمال کرنے ہیں پہلے کچیاں اٹاں استعمال ہوندیاں سن سب تو پہلے فرعون نے اٹاں پکان دا حکم دیتا حامان نو انہیں آکھیا مٹی پکا کے ٹکڑے کر کے بڑے بڑے تے میرے واسطے ایک مضبوط محل بنا ہن دیکھو کتنا بڑا بادشاہ دنیا دے حساب نال کتنا بڑا بادشاہ کتنا سمجھدار تے گل دیکھو کتنی بڑی احمقاں والی گل پیا کردا ہے کہندا ہے میرے واسطے محل بنا جڑا آسماناں تک مینوں لے جائے میں اودے تے چڑھ کے موسیٰ علیہ السلام دے رب نو قتل کرنا چاہنا تفسیر دیاں کتاباں چ لیکن میں قرآن پاک دی آیت بھی پڑھ دیواں اونچی آواز سے اللہ دا قرآن ارشاد فرماندا ہے وقال فرعون یا حامان ابن لی صرحا لعلی ابلغ الاسباب السماوات فاطلع الى الہ موسیٰ وانی لأظنہ کاذبا وکذلک زجن لفرعون سوء عملہ وصد عن السبیل وما کید فرعون الا فی حامان نو کہن لگا انج کر میرے واسطے ایک اچا سارا محل بنا پکیاں اٹاں دا لعلی ابلغ الاسباب شاید کہ میں او دے ذریعے دے نال رستے لب سکاں اسباب السماوات آسمان دیاں راواں فاطلع الی الہ موسیٰ کتنا بڑا دنیاوی اعتبار نال بادشاہ تے گل ویکھ چول ویکھ کتنی بڑی پہ ماردا ہے کہندا ہے فاطلع الی الہ موسیٰ میں اس مینار نما محل تے چڑھ کے چاتی مار کے ویکھنا چاہنا موسیٰ دا رب کے ہو رہا ہے ہائے ہائے کمینہ بھول گیا او موسیٰ دا رب کوئی آسمانہ تے تھوڑا رہندا ہے زمینہ وچ بھی ہوئی ہے آسمانہ چ بھی ہوئی ہے شرق چ بھی ہوئی ہے غرب چ بھی ہوئی ہے شمال چ بھی ہوئی ہے جنوب چ بھی ہوئی ہے او ہر جگہ تے ہے وے پھر بھی نظر کتے نہیں آندا او دا اصل ٹھکانہ کوئی نہیں او جے رہندا ہے تے کسے مومن دے دل چ رہندا ہے جے تہاڈی اجازت ہوے تے تانوں بلے شاہ پاک دے کول نہ لے چلنا او باہر دے بندیاں دی آواز آ رہے بلے شاہ علیہ الرحمن کمال عکاسی کر دیتی کہندے نے جے میں اس نے باہر ڈھونڈا تے میرے اندر کون سمانا جے میں اس نے در مننا تے پھر مقید جانا سب وچ دوویں تے تینوں سب تھی پاک پہچانا میں بھی ایتھ بلھا کون نے مانا لگا میں ویکھنا چاہنا موسیٰ دا رب کے ہو جائے تے کی پیا کر دے میں چاہتی مارنا چاہنا وَإِنِّي لَأَظُنُّهُ كَاذِبًا حالانکہ میں پتہ ہے وہ جھوٹ پیا بول دے موسیٰ دا رب کوئی ہے ہی نہیں نعوذ باللہ اللہ فرماندا وَكَذَلِكَ زُيِّنَ لِفِرْعَوْنَ سُوءُ عَمَلِهِ اسی طرح ساڈے حکم دے نال فرعون دا برا عمل چنگا عمل بنا کے سجا کے پیش کر دیتا گیا وَصُدَّ عَنِ السَّبِيلِ اور راہ تو اصل راہ راستوں صراط مستقیم تو انہوں روک لیا گیا وما
کیدو فرعون الا فی تباب، فرعون دا مکر انہوں تباہی دے بہانے تے لے گیا۔ تے تفسیر طبری اور امام طبری دی تاریخ الملوک والامم دے اندر موجود ہے، جدوں محل بن کے تیار ہو گیا نا، ایک تیر کمان لے کے سودائی، ہوئے ہوئے سودائی سے میں بڑا ہلکا لفظ بولے ہے، ایک دنیا دا چھٹیا پھوکیا بدماش تے گنڈا اپنے آپ نے سپر پاور سمجھن والا چڑھ گیا محل تے کمان اس تیر پا کے چھڑیا۔ اتوں اللہ دیاں بھی پھر مرضیاں کون سمجھ سکتا ہے؟ رب نے تیر جدوں واپس کر لیا نا تے حاجی صاحب تیر دے اگلے کنارے تے تھوڑا جہا خون لا کے رب نے بھیجیا تاکہ دھوکھا باز مزید دھوکھے چ رہے۔ تھلے اتریا تے ایتھے چھاتی ایتھے کہندا سناؤ اے جے تیر اے موسیٰ دے رب دا خون لگا جے، نعوذ باللہ، کہندا میں رب نو قتل کر دیتا ہے۔ ہائے امام طبری نقل کر دینے پھر رب کریم دے قہر دے دروازے کھل گئے، جدوں نے رولا پایا رب نے پھر عذاب بھیجیا۔ پہلا عذاب ٹڈیاں دا آیا، ہر پاسے ٹڈیاں ہی ٹڈیاں، اللہ سانو ٹڈی دل دے عذاب تو محفوظ فرمائے۔ عذاب آیا، لوگ ڈر گئے، وہ پانڈ پٹھیاں دی لین جاندے نے، دو پانڈاں نال ٹڈیاں دیاں تیار ہوندیاں نے، لوگ ڈر گئے۔ موسیٰ پاک دی بارگاہ چاہے حضور سانو معافی نہیں مل سکتی، عرض کیتا مولا برے نہیں، برے نے ماڑے نے پر تیرے نے، مولا معافی نہیں مل سکتی۔ رب نے فرمایا کلیم گل ہی کوئی نہیں، تیریاں زلفاں لہرا گئیاں، تیری دعا ساڑھے تک پہنچ گئی، جا معاف کیتا۔ ٹڈیاں دا عذاب چک لیا۔ حضرات پھر مکر گئے، رب نے جوہاں دا عذاب بھیجیا۔ اہل تفسیر کہندے نے ساڈیاں جوہاں بچے ناخن تے رکھ کے مار دیندے نے، او جوہاں تانبے دے ستون ڈھا دیتے، جوہاں نے کھوکھلے کر دیتے۔ پھر آئے حضور معافی، پتہ چلیا جڑا بار بار حضرت موسیٰ کو لاؤندے نے، ہر دور دے کافر بھی سمجھ دے نے ربوبیت تک پہنچنا ہے تے سیڑھی نبوت والی استعمال ہونی چاہیے، سیڑھی نبوت والی استعمال کرنی پائے گی۔ حضرت موسیٰ نے پھر معافی لے کے دیتی۔ تیسرا عذاب خون دا عذاب آیا، پھر جدو مکرے، حتیٰ کہ ایک قبطی اسرائیلی دو میں پانی پیندے نے، ایک کو تالاب جھیل یا ندی تو دریا تو نہر تو نل تو کنویں تو، قبطی پانی پیندا ہے، اسرائیلی پانی پیندا ہے، اسرائیلی بک پڑھدا ہے، پانی پانی ہوندا ہے، وہ پانی پیندا ہے، اللہ دا شکر ادا کردا ہے، پر قبطی پانی پیندا ہے، اوتھوں ہی وہ پانی چکدا ہے، ایتھوں ہی اے چکدا ہے، او دا پانی پانی اے دا پانی لہو بن جاندا ہے۔ بڑے ڈسٹرب ہوئے، پھر حضرت موسیٰ کو لائے، اللہ نے پھر معافی دیتی، پھر مکر گئے۔ چوتھا عذاب بارشاں دا، سیلاباں دا، طوفاناں دا عذاب آیا، پھر حضرت موسیٰ کو معافی منگی، رب نے پھر معاف کیتا۔ جدو پھر مکرے، ہائے میں اے تے نہیں کہہ سکتا کہ رب دی رحمت دا پیمانہ صبر لبریز ہو گیا، کیونکہ وہ دی رحمت دا بڑا صبر جی، وہ دن رات بندیاں نو گناہاں دیاں دلدلاں چ پھسے ہوئے ویکھ کے بھی وہ برداشت کر دیئے۔ پر حضرت موسیٰ علیہ السلام نو جدوں بہت ستایا انہاں لوکاں نے، رب کریم نے فرمایا لے پھر موسیٰ ساڈا پروگرام بن گیا، اسی ایک بھی باقی نہیں چھڈنا، اسی یہ دا غرور مٹی چ ملانے۔ مولا کی کراں 25واں پارہ سورہ دخان، اللہ فرماندا ہے فَأَسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ۔ رات نو اسرائیلیاں نو لے کے نکلو، اے تہاڈا پیچھا بھی کیتا جانا جے باخبر رہو، اللہ نے پہلے ہی دس دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام نے موقع پا کے مقررہ وقت دے لکھاں دے حساب نال حضرت یعقوب دی آل اولاد نو اکٹھا کر لیا، گھوڑیاں تے اونٹاں تے بیٹھ کے نکل گئے، بحر کلزم تک آئے۔ حضرت موسیٰ جدوں اپنے لشکر نو نال لے کے پچھوں فرعون دے لشکر نے چڑھائی کر دیتی۔ تقریر میری مک چلی، اگلے جمعے ٹائم دے آ جائے، ایتھوں ہی تقریر شروع کریں گے۔ آخری جملے نتیجہ کی نکلیا قبلہ، ادھروں فرعون دے قبطی لشکر نے چڑھائی کیتی، موسیٰ والے ڈر گئے، انہاں کیا پیغمبر خدا ہن کی بنے گا، ادھر سمندر ادھر فرعون دا لشکر، ادھر گئے تے تامی مرے، ادھر گئے تے تامی مرے۔ موسیٰ علیہ السلام نے مسکرا کے فرمایا گارنٹی عمران دے چن منہ
موسیٰ دی جے نہ اوتر موت نہ ایدر موت جدے حکم تے آئے او جانے تے لشکر جانے وہ جانے تے سمندر جانے انہاں کیا پھر کی کرو گے حضرت موسیٰ نے اللہ دے حکم نال اپنا عصا پانی وچ ماریا پانی چ پتر 12 رستے بن گئے 12 قبیلیاں نو اللہ دے حکم نال حضرت موسیٰ نے اتار دتا وچ پانی وچ 12 سرنگاں یا 12 پہاڑاں دی طرح بڑے بڑے رستے بن گئے اپنی جگہ تے پانی دے پہاڑ بن گئے ٹھہر گیا پانی وچوں دیے پانی دے رستے 12 قبیلے وچ داخل ہوئے اوتروں جدوں فرعون آیا نا تے اللہ پاک نے پہلے ہی فرما دیتا سی فَتْرُكِ الْبَحْرَ رَهْوَا إِنَّهُمْ جُنْدٌ مُغْرَقُونَ پیارے کلیم پانی نو اپنی اصل حالت تے رہن دیویں کیونکہ ایتھے تے اسی ڈبونے نے اے تیرے تے اپنے دشمن غرق کرنے نے فرعونی لشکر جدوں پہنچیا تے فرعون نے تو لمبی ساری ڈینگ مار کے کہندے ویکھیا او میرے سامنے سجدے کرن والے ہو ویکھو پانی بھی میرا مات ہے تے پانی نے مینوں رستے دے دیتے نے اے 12 رستے تواڈے واسطے بنے نے اترو جدوں اترے تے کڑم وچ پانی اتوں مل گیا فرعون غوطے کھا رہے ہے فرعونی غوطے کھا رہے نے حدیث وچ آوندا سرکار دی بارگاہ جبریل آیا عرض کیتا حضور مینوں اس کائنات رنگو بو وچ جدوں دا میں پیدا کیتا گیا ہن تک 2 بندے ڈاڈے نفرت دے قابل لگے ایک جن ایک انسان پہلا ابلیس جدوں نے حضرت آدم نو سجدہ کرن تو انکار کیتا رب دی نافرمانی کی دوجا موسیٰ علیہ السلام دے زمانے دا فرعون ساری زندگی اپنے آپ نو خدا کہاندا رہیا جدوں موت دے منہ وچ پنجے وچ دبوچیا گیا نا تے کہندا ہے موسیٰ مینوں بچا لے میں تیرے رب نو سچا مننا ربا آسمان والیا ربا مینوں بچا لے میں تیرا بندہ ہاں میں تینوں سجدے کراں گا حضرت جبریل رو کے کہندے نے حضور میں تانوں کنج دساں کہ فرعون دے منہ وچ میں سمندر دا کیچڑ چک کے ڈال دیتا کہ کدھرے بہتا روے تے رب دی رحمت نو پیار نہ آ جائے میرے پترو میرے بزرگو نتیجہ یہ نکلیا ایک ٹریکٹر ٹیوب ویل گھوڑے جوڑے ہاتھی اونٹ کوٹھیاں کاراں بنگلے اے ساریاں رونقاں رنگینیاں قبلہ اس سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے رہنا ہے نام اللہ دا تکبر عزازیل راخار کرد بزندان لعنت گرفتار کرد اللہ سانو تکبر تو محفوظ رکھے اپنا عاجز بندہ بنائے وما علینا الا